الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آمنت بالله وصدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق نار الذي زهد لنا أشكالنا يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الشراء كما كان حقه بعد زهدان زهدوی کی سائر مختصر سبحان اللہ امدادکم ازل جو غم آزادکم در دین و دنیا سبحان اللہ دست امدادکم دست امدادکم یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما
ابو بکر سے کچھ آئین صدق و صفا کے نام جہاں زندگی مدینے سے جھونکے ہوا کے نام جہاں زندگی مدینے سے جھونکے ہوا کے نام ٹکڑوں میں بٹ گئی ہے امت رسول کی ٹکڑوں میں بٹ گئی ہے امت رسول کی شاید حضور ہم سے خفا ہے ٹکڑوں میں بٹ گئی ہے امت رسول کی ٹکڑوں میں بٹ گئی ہے امت رسول کی شاید حضور ہم سے خفا ہے مناگرانا جہاں زندگی مدینے سے جھونکے ہوا کے نام جہاں زندگی مدینے سے جھونکے ہوا کے نام دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی
مغرب تو کیوں مارے پھرنا ہے؟ علم لانا نا علم دروازہ علی سے خیرات جا کے لا دروازہ علی سے خیرات جا کے لا باطل سے دب رہی ہے امت رسول کی منظر ذرا حسین سے کچھ کربلا دلا شاید حضور ہم سے خفا ہے ملائکہ شاید حضور ہم سے خفا ہے ملائکہ بارگاہ چ جڑی منقبت پیش کی مولا نبی علیہ الصلوۃ والسلام نے وسیلے نال تیری بارگاہ چ پیش کرنے ہیں اللہ تمہیں قبول فرما تے جدے واسطے پڑھی ہے مولا ان بھی ساڈے تے راضی کر آمین جانے ساڈے حضور ساڈے تے راضی ہو جان خوش ہو جان ساڈا رب بھی ساڈے تے راضی ہو اللہ دا محبوب راضی ہو گیا تے اللہ بھی راضی ہو گیا تیرا رب کہندا ہے کہ جن نے میرے محبوب نوں ناراض کیتا انہیں مینوں ناراض کیا جن نے میرے محبوب نوں راضی کر لیا انہیں مینوں راضی کر لیا سبحان اللہ چلے حضور راضی ہو جان تے رب اپنے آپ ہی میں قرآن کی آیت پڑھی ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام یہ میں پوری آیت پڑھی ہے اس کا ترجمہ ایمان والو کہ روزے تم پر فرض کیے گئے جیسے کہ اگلوں پر یعنی پچھلوں پر جیسے کہ جب تو پیچھا گزر گئے نا انہوں نے بھی روزے فرض ہیں کہ رمضان مبارک کا مہینہ میں الحمدللہ اج رمضان مبارک کا پہلا جمعہ المبارک ہے اس جمعے کی تمام دوستوں اہل ایمان والے اہل اسلام والے جمعہ المبارک جمعہ المبارک یعنی کہ جمعے کی مبارک ہو گئے کہ تسی سارے دوست حاضر ہوئے جمعہ پڑھنے واسطے اللہ تبارک و تعالیٰ کا شان عظیم ہے اللہ پاک کی شان تو بڑی عظیم ہے نا یہ بھی شان عظیم ہے کہ ساری زندگی دے وچ پھر دوبارہ رمضان مبارک آیا اسی رمضان شریف دے روزے رکھے پھر اسی رمضان شریف دے جمعے پڑھے پھر اسی عید کیتی پھر اسی عید کیتی عید خوشی دا نام ہے عید خوشی دا نام ہے یعنی کہ اکثریت نال میں پڑھیا ہوئے کتاباں دے اندر اگر کوئی بندے تے غم آوے نا غم کوئی مصیبت آ جاتی ہے تے انسان صبر کرتا ہے نا صبر تو بعد انہوں خوشی لبدی ہے صبر تو بعد انہوں خوشی ملتی ہے خوشی لبدی ہے وہ بندہ خوش ہو جاتا ہے یعنی کہ جدوں انہوں خوشی لبدی ہے غم بھول جاتا ہے پھر غم انہوں یاد نہیں رہتے ہزار غم ہوئے ایک خوشی ہو دے برابر ہے ہزار غم ہونا ہزار غم ہونا ایک خوشی ہو دے برابر ہے یعنی ایک خوشی لب جاوے تے ہزار غم ختم ہو جاتا ہے پتہ چلیا انسان سارے زمانے دے صبر کٹھے کر لوے انسان سارے زمانے دے صبر کٹھے کر لوے پر حضرت ایوب دے صبر دا مقابلہ نہیں حضرت ایوب دے صبر دا مقابلہ نہیں کر سکتا اللہ نے فرمایا ساری دنیا دے صبر ایک پاسے میرے ایوب دا صبر ایک پاسے کہ روزہ دوسرا نہ صبر دا روزہ دوسرا نہ صبر دا جس انسان نے صبر کیتا جس انسان نے صبر کیتا صبر کر کے اللہ نو راضی کیتا اللہ نے انہوں جنت دا حقدار یعنی کہ بنا چھڑیا اللہ نے فرمایا تو جنت دا حقدار ہے کیونکہ تو صبر کیتا ہے صبر دا اگر اجر دسا نا صبر دا اجر کی ہے تو میرے خیال کم از کم منو 2 تو 3 گھنٹے چاہیے صبر دا اجر دسن واسطے کہ صبر دا اللہ پاک نے اجر کنا کر رکھے تو پھر سارے حدیث دے نال انشاءاللہ میں دساں گا حدیث پاک کا ثابت کریں گے حدیث پاک دے تو پھر راوی بھی دساں گا مستند راوی ہون گے جڑے صبر دے حوالے نال انشاءاللہ اے اپنا جنہاں نے بیان کیتا ہے جنہاں نے لکھیا ہوئے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جڑا بندہ صبر کرتا ہے اللہ فرماتا ہے صبر کرنے والا جنت دا حقدار بن جاتا ہے
کہ روزے دا دوسرا نا کی ہے روزے دا نا دوسرا کی ہے صبر یعنی کہ پہلی گل یہ ہوگی کہ صبر روزے دا دوجا نام ہے جس بندے نے صبر کیتا روزہ رکھیا گالی نہیں دیتی فاحش کلام نہیں کیتا لونی مٹھیاں گلاں نہیں کیتیاں نظر حیا یعنی کہ حضور غوث العظم آپ فرماندے نے انسان دیا اکھاں دا بھی روزہ ہے حضور موسی پاک فرماندے نے کتاب وچ لکھدے نے آپ فرماندے نے کہ اپنا انسان دی نظراں دا بھی روزہ انسان دی زبان دا بھی روزہ انسان دے کناں دا بھی روزہ انسان دے ہتھاں دا بھی روزہ یہ نہیں کہ صرف منہ کو جو نے پایا نہیں تے روزہ حضور فرماندے نے شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے انسان دی اکھاں دا بھی روزہ ہے انسان دی زبان دا بھی روزہ ہے انسان دے جناب کناں دا بھی روزہ ہے انسان دی سوچ دا بھی روزہ ہے انسان دے ہتھاں دا پیراں دا بلکہ تو تک فرمایا جڑی اکھاں نال او ویندا ہے ویکھنیاں دو طرح دی ہوندیاں نے ایک اچھی نظر نال ویکھنا ایک بری نظر نال ویکھنا فرمایا دوہاں نظراں چوں جیڑا جویں ویندا نا اچھی نظر نال ویکھے گا تے روزہ قائم رہے گا بری نظر نال ویکھے گا روزہ ختم ہو جائے گا میں روزہ مکروہ کیڑیاں چیزاں دے نال ہوندا ہے میں جھوٹ نال غیبت نال چگلی نال ہاں جی تے اپنا ایک لفظ نواں اج کڈا سخن چینی یعنی مٹھیاں گلاں کر کے مٹھیاں گلاں کر کے کسے دے ور گلانا کسے نوں تماچ چ لینا ਇਹਦੇ ਨਾਲ ਵੀ ਰੋਜ਼ਾ ਮਕਰੂਹ ਹੋ ਜਾਂਦਾ ਜੀ ਯਾਦ ਰੱਖਿਓ ਜੇ ਕਿਸੇ ਦੀ ਝੂਠੀ ਖੁਸ਼ਾਮਦੀ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਝੂਠਿਆ ਮੇਰਾ ਮਤਲਬ ਝੂਠੀ ਉਹਦੀ ਤਾਰੀਫ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਅਗਰ ਇਸ ਹਾਲਤ ਰੋਜ਼ੇ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਖਨ ਚੀਨੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਰੇਗਾ ਉਹਦਾ ਰੋਜ਼ਾ ਮਕਰੂਹ ਹੋ ਜਾਵੇਗਾ ਉਹਦਾ ਰੋਜ਼ਾ ਮਕਰੂਹ ਹੋ ਜਾਏਗਾ ਬੋਲੋ ਮਕਰੂਹ ਹੋ ਜਾਏਗਾ بعد بندیاں دی تعریف جھوٹی کر دیندے نے حالانکہ اس تعریف دے بندہ قابل نہیں ہوندا لیکن وہ دے متعلق جناب اللہ دس چھڑ دے کہ آ بندہ تیرے جہا فلانیاں تھی جڑیاں اودے تے تعریفاں نہیں بھی پائیاں جاندیاں اگر بندہ بیان کر دیندا اس پاک فرماندے نے اپنا سخن چینی کرن والا جڑا بندہ ہوندا نا اودا روزہ مکروہ ہو جاندا ہے او جھوٹ بولن والے دا غیبت کرنے والے دا چغل خور دا جڑے بندے اس طرح دے کام کردے نے مت سوچن کہ ساڈا روزہ برقرار ہے وہ کسی غلط فہمی چاہیے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث میرے کو موجود ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جس شخص نے روزہ رکھا اللہ کو راضی کرنے کے لیے اللہ کو خوش کرنے کے لیے جس نے روزہ رکھا اس کو بشارت دیتا ہوں جنت کی حدیث ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا میں انہوں بشارت دینا ہوں جنت دی جنہیں اللہ دی رضا واسطے اللہ کو راضی کرنے واسطے روزہ رکھیا کہ جس شخص نے روزہ اس واسطے رکھیا کہ میں لوگوں کو دستا پھراں کہ میں روزہ رکھیا وے میں روزے دار ہاں تے لوگوں کو دستا پھرے تو میں کوئی شک نہیں انہیں جہنم دی اگ آپ بال لی انہیں جہنم دی اگ آپ بال لی ہے جہنم دی اگ دا ایندھن انہیں آپ تیار کر لیا وے دوستان گرامی حضور غوث اعظم فرماندے نے آپ فرماندے نے ہر چیز دا روزہ ہے اکھاں دا روزہ ہے سوچ دا روزہ ہے اگر تسی کسی دے بارے چ غلط سوچ بھی رکھو گے نا اگر تانوں سوچ آ بھی جاوے گی تہاڈا روزہ مکروہ ہو جائے فرماندے نے ہر چیز دا روزہ ہے اکھ دا روزہ ہے کان دا روزہ ہے زبان دا روزہ ہاتھ دا روزہ پیراں دا روزہ فرمایا مکمل انسان دا بائیکاٹ شیطان دے نال ہے مکمل بائیکاٹ شیطان دے نال ہے شیطان نال ناراضگی ہے اس مہینے دے وچ شیطان نوں بند دتا جاندا وے شیطان نوں جکڑ دتا جاندا وے کہ اے جڑے اللہ دے بندے نے انہاں نوں ورگلائے نا تے شیطان نے اللہ دی بارگاہ وچ کہ مولا میں جڑے تیرے بندے ہون گے نا انہاں نوں ورگلاواں گا رب نے فرمایا جڑے میرے ہون گے تیرے آنکھیں نہیں لگیں سبحان اللہ میں کہا میں ورگلاواں گا یا اللہ تیرے بندیاں نوں نیک تے صالح تے صوفی لوکاں نوں میں ورگلاواں گا تے اللہ نے فرمایا جڑے میرے ہون گے تیرے آنکھیں نہیں لگیں ہن تسی سوچ لو جے تسی اللہ دے بندے ہو تے پھر شیطان دے آنکھیں لگو گے نہیں اونچی بولو نہیں شیطان دے آنکھیں نہیں لگنا اے جڑے سخن چینی کردے نے نا او انہاں تو بھی بچنا وے اے جننے زہریلے اے جے نا دنیا تے انہاں کوئی بندہ زہریلا بھی نہیں جے دنیا دے اندر سخن چینی کرنے والا بندہ بہت بڑا زہریلا ہے میٹھا زہر ہے نا انسان کھائی جاتا چٹی جاتا ایک بار نا فصلوں چوہے پی گئے فصلوں چوہے پی گئے میرے کو ماشاء اللہ میرا ایک منشی کہہ لو سیکٹری کہہ لو
انہوں کہنے لگا چوہے بڑے پیگڑے. میں کہا کی کرنا ہے؟ انہیں آخر جی شکر چاہیے گڑ چاہیے شکر یا گڑ لب جے. تو میں کہا پھر یہ دوائی وہ ملانی ہے, دوائی ملا کے نا شکر دے گڑ دے وچ تے پھر اسی چوہاں دی روڈا تے رکھ دیا گیا. میں کہا یہ کی مطلب ہویا؟ سمجھ اج شرازی نو آئی سخن چینی سخن چینی دی شرازی نو ادوں دی گل سمجھ نہ آئی, ہن سمجھ آئی کہ جدوں حضور غوث پاک نے فرمایا نا کہ سخن چینی کولوں بچنا, میرے غوث نے فرمایا سخن چینی کو بچنا. میں میرے ذہن چ گل آئی کہ جے اگر نیری دوائی رکھ دے تو ہو سکتا چوہے کھاندے ہی نہ, لیکن انہوں نے چونکہ شکر لگ گئی, چینی لگ گئی, میٹھا لگ گیا, انہوں نے وہ زہر نظر نہ آیا بلکہ زہر میٹھے دے نال کھا گئے. پتہ چلیا جہاں سخن چینی کردا وہ میٹھا زہر ہے, تہاڈی جان دا دشمن ہے. توجہ شاہ دوستان گرامی, حضرت سیدنا ابو سعید خدری رحمۃ اللہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ جس نے زندگی دے اندر رمضان آیا انہیں روزے رکھے, انہیں حقوق پہچانے, حفاظت کیتی, پچھلے گناہ دے سارے مٹا دیتے جاندے نے. یعنی کہ تو فرمایا کہ ایک جمعے تو دوسرے جمعے تک جس بندے نے روزہ اس نیت نہ رکھا کہ میں اللہ کے رسول کو راضی کرنے واسطے, فقط اللہ کی رضا واسطے, کہ اللہ نے وہ پچھلے سارے گناہ مٹا دیے. یہ حدیث ہے, میں حدیث پڑھی کہ یہ راوی کون نے؟ سیدنا ابو سعید خدری رحمت رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماتے ہیں کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو سنیا, آقا نے فرمایا جن نے اللہ دی رضا واسطے روزہ رکھیا, فرمایا وہ پیچھا روزہ جڑا رکھیا انہیں اس تو پیچھا جڑی زندگی دے دن گزرے نا وہ چلے گناہ کیتے نے, جڑے بھی وہ گناہ ہو گئے نے اللہ نے سارے اللہ نے سارے معاف کر چھڑے. توجہ چاہنا دوستان گرامی, حدیث دوسری توجہ کرنا. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے, آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا روزے دار ہوتا ہوئے نا پہلے جمعے اگر وہ روزہ رکھدا ہوئے اگلے جمعے تک, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے, آپ فرما رہے ہیں ضرورت حدیث ہے, وہ فرما رہے ہیں راوی نے کہتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جس شخص نے اللہ واسطے روزہ رکھیا, اللہ کی خوشنودی واسطے روزہ رکھیا, اللہ کو راضی کرنے واسطے روزہ رکھیا, تو فرمایا پچھلے جمعے یعنی کہ جس جمعے نے روزہ رکھیا روزے تو لے کے اگلے جمعے تک اللہ پاک نے سارے گناہ معاف کر. سبحان اللہ, سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, دربار رسانیہ عثمانیہ علی پور سیدہ شریف, حضور قبلہ عالم. ایک اور حدیث والی سماعتاں دے والے چونکہ قائم نو میں روزے خاطر رکھتے ہیں, وقت تھوڑا لینا چاہنا وا, زیادہ نہیں لینا چاہتا. دوستان گرامی ایک اور حدیث توجہ کرنا. حضرت سیدنا عمر بن مروہ جوہنی رضی اللہ تعالیٰ عنہ, آپ فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماتے ہیں جس بندے نے روزہ رکھیا 5 وقت نمازاں ادا کیتیاں, اس بندے نے رمضان دا روزہ اچھی نیت تو مراد کہ اللہ دی رضا واسطے رکھیا, انہیں رکوع سجود کیتا, انہیں زکات دیتی, انہیں کی کیتا بولو زکات دیتی. فرمایا وہ جدو فوت ہوئے گا, جدو اس دنیا فانی تو جاوے گا, وہ صدیق کہن دے وچوں ہوئے گا یا شہداء دے وچوں اٹھائے گا. سبحان اللہ, سبحان اللہ. جس سبب نے دوبارہ حدیث سماعت فرماؤ. یہ حدیث دے راوی کون نے؟ حضرت سیدنا عمر بن مروہ جوہنی رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماتے ہیں کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کا سب سے حاضر تھا, میرے آقا نے فرمایا, آقا فرماتے ہیں جس بندے نے روزہ اللہ کی رضا واسطے رکھیا, اللہ نے خوش کرنے واسطے رکھیا, رکوع سجود کیتا, نماز پڑھی کی کیتا نماز پڑھی. تو میں نے سوال میرے ذہن چاہے کئی بندے ایسے نے وہ روزہ تے رکھ لیتے ہیں پر نماز پڑھتے نہیں, اس روزے دا فائدہ کوئی نہیں, اس روزے دا فائدہ کوئی نہیں. مقرۃ عینی فی الصلاۃ, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز میری اکھ دی ٹھنڈک, جنہیں میرے آقا دی اکھاں نو ٹھنڈک نہیں پہنچائی وہ یہ گل نہ سوچے کہ وہ روزہ قبول ہو جائے گا, وہ عبادت قبول ہو جائے گی, وہ درود پڑھنا قبول ہو جائے گا. نہیں, پہلا شرط ہے نماز, پہلا شرط ہے نماز.
صحابی فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس شخص نے نماز ادا کی تھی زکات دیتی پھر وہ اس دنیا فانی تو کیا رخصت ہویا یا اس صدیقین جو اٹھایا جائے گا یا شہداء جو اٹھایا جائے گا یہ ہوں تواڈے تے ڈیپینڈ کردا وے کہ تسی روزہ کس نیت نال رکھیا تسی روزہ رکھ کے انہاں شرطاں تے عمل کردے ہو یہ تواڈے تے ڈیپینڈ کردا وے یہ تواڈے حوالے وے کہ تسی شہیداں چ اٹھنا چاہندے ہو تسی صدیقین چ اٹھنا چاہندے ہو نبی دا فرمان تے حدیث نمبر 3 توجہ چاہنا دوستان گرامی حضرت سیدنا کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ ممبر دے قریب میرے آقا علیہ الصلوۃ والسلام دے تاجدار مدینہ علیہ الصلوۃ والسلام دے آقا نے صحابہ نے فرمایا میرے قریب آؤ میرے قریب آؤ تمام صحابہ قریب آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ممبر رسول تے یعنی اپنے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین سبحان اللہ آمین بول چھڑو تسی بھی آمین آمین دوسری سیڑھی تے قدم رکھیا میرے آقا نے تے میرے آقا نے فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا میرے آقا نے فرمایا آمین میرے آقا علیہ الصلوۃ والسلام ممبر تو جدو باز کرن تو بعد تشریف فرما ہوئے تے صحابہ ہاتھ جوڑ کے عرض کرتے سونیا یہ تے دسو تسی سانو اپنے ممبر دے قریب بلایا تسی آواز ماری تے اسی تواڈے کول آ گئے تسی ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین دوسری تے رکھیا فرمایا آمین تیسری تے رکھیا فرمایا آمین سونیا آمین تسی آمین ہی کردے گئے ہو جدی آمین جدے تے آمین کیا جے اساں تے اودی آواز نہیں سنی ہمیں تو پتہ نہیں سونیا کالی کملی والیا دو ہاتھ مکھڑے والیا لال کی زلفاں والیا آزاد کاجر والیا مہربانی فرمانا پہلی باری آمین کیا ہے تے کیوں کیا ہے سونیا دوسری باری آمین کیا ہے تے کیوں کیا ہے تیسری باری آمین کیا ہے تے کیوں کیا میرے نبی علیہ الصلوۃ والسلام فرمایا مسکرائے فرمایا مینوں خبر دیتی گئی ماہ رمضان دا مہینہ آیا بڑا خوش قسمت بندہ ہوئے جنہیں ماہ رمضان دے مہینے دے اندر روزے رکھے اپنی زندگی کے اندر ماہ رمضان آیا انہیں ماہ رمضان دے روزے رکھے تو میں آمین کہہ چھڑیا آیا دوسری سیڑھی تے قدم رکھیا تے توجہ چاہنا دوسری سیڑھی تے قدم رکھیا تے جبرائیل نے مینوں آواز دی انہیں کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جدے سامنے تہاڈا نام آوے تہاڈا اسم گرامی آوے تے سونیا او تہاڈے تے درود نہ پڑھے پہلا ہے کہ جدی زندگی دے اندر ماہ رمضان آوے تے روزے نہ رکھے بدبخت شخص سے آیا آمین دے کوئی شک نہیں آمین کوئی شک نہیں دوسری سیڑھی دے قدم رکھیا میرے آقا نے آقا فرمایا جبرائیل مینوں کہہ رہے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے پیارے محبوب تہاڈا نام کسی دے سامنے آوے کوئی دوسرے دے سامنے نہ آوے تے وہ نہ سن کے تے تہاڈے تے درود نہ پڑھے بڑا ہی بدبخت شخص ہے آیا آمین صحابہ کہتے یا رسول اللہ تیسری بار تسی آمین بولیا تسی تیسری باری آمین کیا سنیا وہ کہتے تھے کیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبرائیل مینوں کہہ رہے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑا ہی بدبخت شخص ہے جدی زندگی دے اندر والدین ہون او دے کول ماں باپ ہوے او دی او خدمت کر کے تے جنت حاصل نہ کر لے سبحان اللہ سبحان اللہ بڑا بدبخت شخص ہے جدی زندگی دے وچ او دے والدین او دے کول ہون انہوں دی خدمت کر کے تے جنت حاصل نہ کر لے بڑا ہی بدبخت شخص ہے وہ بڑا ہی بدبخت شخص ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمین آمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسن علی کو سجدہ شریف جیوے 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 سیرت صورت نقش لسانی سیرت صورت نقش لسانی صاحبزادہ پیر سید غلام رسول شاہ شیرازی صاحب ایک اور حدیث سماعت فرماؤ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آقا فرماتے ہیں ابو ہریرہ فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں جیڑا روزہ رکھدا ہے نا روزہ خدا عظیم ثواب ہے خدا عظیم ثواب ہے سارے دوست آپ کے 17 میرا درست کرو نا گوڈے مدے مار کے نا تے اپنی اپنی صفحہ درست کرو جلدی کرو جلدی صفحہ اپنی درست کرو پھر حدیث سماعت فرماؤ میں تھوڑی سماعتوں کے حوالے حدیث کر رہا ہوں سارے دوست اپنے دوستان ہو کے بیٹھو کرتا یا ہاتھوں کی حالت تے صفحہ درست کرو
शाबाश, जल्दी करो, जल्दी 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 जल्दी। सफा को सुलाना बड़ा मंजदार में हो बिगड़ी है हवा, मंजदार में हो बिगड़ी है हवा, तो बूंद गिरा जाना, तो बूंद बिगड़ा जाना, या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, मंजदार में हो बिगड़ी है हवा, मंजदार में हो बिगड़ी है हवा, तमार सल्ला को इल्ला रहमतल लिल आलमीन, इन्ना आतैना कल कौसर, मंजदार में हो बिगड़ी है हवा, मंजदार में हो बिगड़ी है हवा, मोरी नैया पार लगा जाना, मोरी नैया पार लगा जाना, मोरी नैया पार लगा जाना। या रसूल अल्लाह उनज़र हालाना, या हबीब अल्लाह इस्मा कालाना, इल्लना फी बहर गम ममुगरकुन खुशियानी सहिलाना अशकालाना, मंजदार में हो बिगड़ी है हवा, मंजदार में हो बिगड़ी है हवा, मोरी नैया पार लगा जाना, पर सनहारे जिम जिम रिम जिम, पर सनहारे रिम जिम रिम जिम, रिम जिम रिम जिम, पर सनहारे रिम जिम जिम, पर सनहारे रिम जिम जिम, मेरी नैया पार लगा जाना, मेरी नैया नैया पार लगा जाना, अम्मा सालो फला तनहर, इन्ना आतैना कल कौसर, यासीन हामीम, या अय्युहल मुज़म्मिलो, या अय्युहल मुदस्सिरो, वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन, बरसनहारे रिम जिम रिम जिम, बरसनहारे रिम जिम रिम जिम, बताया मनु हालादा ए बंदियां नू गल लाना हुंदा कमला च पाला, बरसनहारे रिम जिम रिम जिम, बरसनहारे रिम जिम जिम, तो बूंद इधर बिगड़ा जाना। हज़रत सैयदना अबू हुरैरा रज़ियल्लाहु ताला फरमाते हैं, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं, ये हदीस तवज्जो, हदीस पाक है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं कि जिहाद करा करो खुद कफील हो जाओ, जिहाद करा करो खुद कफील हो जाओगे, खुद कफील हो जाओगे, तवज्जो, जिहाद करा करो की हो जाओगे, खुद कफील हो जाओगे, रोज़े रखा करो तंदुरुस्त हो जाओगे, रोज़े रखा करो तंदुरुस्त हो जाओगे। हज़रत अबू हुरैरा रावी ने आप फरमाते हैं कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, आका फरमाते हैं कि खुद जिहाद करा करो तो खुद कफील हो जाओगे, हाँ जी, तो रोज़े रखा करो तंदुरुस्त हो जाओगे।
سفر کریا کرو غنی ہو جاؤ سفر کریا کرو غنی ہو جاؤ گے یہ حدیث دے لفظ نے ذمہ داری نہ مت کرے گا تو جو اگلی حدیث سماعت فرماؤ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے ہیں کہ ہر چیز دی زکات ہے ہر چیز دی زکات ہے مال بھی صاف کرنا ہے پیسے کڈیا کرو کوئی مال صاف کرنا ہوئے نا وہ زکات کڈیا کرو میں جے کنک ہوئے وہ کڈیا کرو پیسے وہ کڈیا کرو سونا وہ کڈیا کرو مال دولت کوئی بھی تھوڑے کو کڈو گے صاف ہو جائے گی وہ کی ہو جائے گی زکات کڈو گے صاف ہو جائے گی اگلی گل سنو تے بندہ جسم کی زکات دینا چاہے یا رسول اللہ کی کرے جسم کی زکات کڈنی ہوئے تے سونے کالی کملی والیا پھر بندہ کرے کی تے میرے آقا نے فرمایا بڑا سونا حال ہے جسم کی زکات ہے روزہ فرماتے ہیں سرکار نے فرمایا وہ جسم کی زکات کڈنی ہوئے نا روزہ رکھا کرو جسم کی زکات نکل جائے میرے کو حدیث کی بہت وسیع کتاب موجود ہے جیڑی روزے دے حوالے نال اس واسطے ٹائم چکے تھوڑا تے میں عرض کرنا چاہنا ہوں کہ جس طرح کہ تسی جڑے دوست واٹس ایپ استعمال کرتے ہیں یوٹیوب استعمال کرتے ہیں یا میرا مطلب یہ کہندا کہ فیس بک استعمال کرتے ہیں تو ٹی وی چینل ویکھدے ہوں گے انہاں دے اوتے تسی اج کل ویکھیا ہوئے گا کہ عمران خان نے ایک کام کیتا ہے کہ قادیانیاں نوں اقلیت جی ایڈجسٹمنٹ یعنی کہ اقلیت چ انہاں نوں پا لیا جویں عیسائی ہندو سمجھ گئے نا سکھ ایویں اقلیت ہے نا اقلیتی یعنی انہوں نے سرٹیفکیٹ دین لگا عمران خان اقلیت کا جڑا کہ سانو منظور نہیں جڑا سانو منظور نہیں جڑا ختم نبوت دا غدار ہے وہ غدار ہے جڑا ختم نبوت دا غدار ہے ایک قرارداد مذمت اسی دی کر رہے ہیں اس قرارداد دی مذمت کرنے ہیں کہ پاکستان دی تاریخ دے وچ سب تو وڈا جڑا کام کیتا گیا پاکستان دی تاریخ پہلی باری وہ قادیانیاں نوں نیشنلٹی یعنی کہہ لو کہ نیشنل کمیشن برائے اقلیت نیشنل کمیشن برائے اقلیت یعنی وہ شامل کرنے کی منظوری عمران خان نے دے دی عمران خان نے منظوری دے دیتی ہے لیکن اسی یہ پر زور اسلام دائدے نال کوئی واسطہ نہیں اسلام دائدے نال کوئی واسطہ نہیں اسی پر زور مذمت کرنے ہیں اسی پر زور مذمت کرنے ہیں ایدہ اسلام نال دور دور تک کوئی تعلق نہیں عقیدہ ختم نبوت تے شک کرنے والا عقیدہ نبوت تے شک کرنے والا کافر ہے بولو کافر ہے جڑا عقیدہ نبوت تے شک کردا کون ہے کافر ہے جدوں کہ قادیاں نوں اپنی غیر مسلم آئینی حیثیت دے نال جناب والا اینوں اسی تسلیم نہیں کردے اسی اینوں تسلیم نہیں کردے نہ دے کمیشن چ اسی اینوں شریک کرنا پسند کرنے ہاں اسی یہ بھی نہیں چاہتے کہ اقلیت دے کمیشن دے وچ آ جاوے اے جناب والا اے او کافر ہے یا تو پھر ایک کہے کہ اسی کافر ہاں یا تو اقرار کرے قادیانی کہ اسی کافر ہاں تو پھر اقلیت دے وچ آوے جدوں ایک تسلیم نہیں کرتا اے اپنے آپ کو مسلمان آندا سانو کافر آندا لہذا ایک کافر ہے اس واسطے اے نامنظور ہے یہ بدترین قادیانی نوازن دا طریقہ ہے جڑا انہوں کمیشن دے وچ شامل کرنا اقلیت دے وچ جناب اللہ انہوں دی منظوری دینی کہ جب یہ بھی اقلیتی نے جی انہوں نے بھی میرا مطلب کہتا کہ حق دیتا جائے اگر وہ اقلیتی بن گئے اقلیتی ہو گئے تو پھر الیکشن بھی لڑن گے پھر
الیکشن بھی لڑن گے، پھر اپنی عبادت بھی کرن گے، اپنی عبادت گاواں بھی بنان گے۔ اسی او سنی ہاں، اسی او ایمان والے ہاں، اسی نبی دے او عاشق ہاں، اسی یہ تسلیم ہی نہیں کرتے، اسی یہ گل مانتے ہی نہیں کہ اس پاکستان دے وچ رہ کے اپنی عبادت بھی کرن، وہ اپنی مسجداں بھی بناون، ہاں جی وہ اپنی عبادتاں بھی کرن، الیکشن بھی لڑن، اپنے نمائندہ بھی سامنے لیان۔ سانوں یہ گل نہ منظور، جنوں نہ منظور ہے بولو نہ منظور ہے، نہ منظور ہے بولو نہ منظور ہے، زور مذمت کر رہے ہیں فیصلے دی، اس فیصلے دی اسی پر زور مذمت کر رہے ہیں۔ یہ گل تہاڈے عقیدہ ہے نا ختم نبوت انشاءاللہ۔ میرے آقا نے صلوات و سلام فرمایا، میرے آقا نے فرمایا میرے تو بعد کوئی نبی، میرے تو بعد کوئی نبی نہیں، ساڈا ایمان میرے آقا تو بعد کوئی نبی نہیں، میرے آقا تو بعد کوئی نبی نہیں۔ یاد رکھو جی نبوت کا دروازہ بند ہو گیا ہے، اللہ نے سارے نبی بھیج کے نا، اللہ نے سارے نبی بھیج کے، توجہ یاد رکھنا جی، سارے نبیوں اللہ نے جس ویلے بھیجیا تے آخر تے اپنے یار نو بھیجیا، اپنے حبیب نو بھیجیا، اپنے نبی نو بھیجیا کہ اللہ نے پھر بوئے نے کنڈی لا چکی۔ دسو سنیو اور ایمان والے ہو، ختم نبوت ایمان رکھنے والے ہو، اور جدو کنڈی لگ جاوے دسو باہر والا اندر آ سکتا ہے، اندر والا باہر جا سکتا ہے، جدو کنڈی لگ جاوے نہ باہر کوئی جا سکتا ہے نہ کوئی تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اور زور مذمت کرنے اسی گل انہاں قاضیاں نوں دس دیو جدو کنڈی لگ جاوے نہ باہر والا اندر آ سکدا وے نہ اندر والا باہر جا سکدا وے۔ میرے رب نے اپنے یار نو بھیج کے تے کنڈی لا چھڑی، فرمایا ایتھے نبوت ختم، پھر یار تو بعد کوئی نبی نہیں ہوگا گا، میرا یار آخری نبی ہے، نہ کوئی نبی آوے گا تے نہ کوئی نبی ہوئے گا۔ اے مرزا غلام احمد قادیانی اے کہنا ایک کدھر نبی آ گیا، اسی نہیں مانتے، ساڑھے نبی تو بعد کوئی نبی نہیں، میرا نبی آخری نبی ہے، تاجدار ختم نبوت، زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، الحمدللہ ثم الحمدللہ۔ عجبی ایمان والے موجود نے، عجبی سنی موجود نے، عاشق رسول موجود نے، جدوں تک ایک گردنہ موجود نے میرے نبی دے غلام موجود نے، جدوں تک ایک گردنہ موجود نے، ایمان والے موجود نے، میرے نبی دے غلام موجود نے، میرے نبی دے غلام موجود نے۔ اسی پر زور پھر مذمت کر رہے ہیں، اسی اس قانون نہیں منیں گے، اس قانون نہیں منیں گے کہ انہوں نے اقلیت دیتی جائے تو یہ اپنا حق حاصل انہوں نے ہوئے کہ اپنی عبادتہ کر دیں، بے شک یہ کافر ہو جائیں، اپنے آپ کو تسلیم کرنا کہ اسی کافر پھر ساڑھے نال بیٹھ کے گل کریں، بعد چ سوچا جائے گا انہوں نے بعد پہلے تسلیم کریں کہ اسی کافر اللہ اللہ شاہ کونین جلالت تیری، فرش کیا عرش پہ حکومت ہے جاری تیری، تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد، اے جب تسی نعرہ لانا نا تے قسم خدا دی اس پیدا کرنے والے دی جنہیں محمد نو پیدا کیا،
جدو تاجدار ختم نبوت کا نعرہ تاجدار سنیا واقعہ کیونکہ پڑھیا نہیں میں اس وقت لینا کہ حضور شہنشاہ لاسانی رحمت اللہ علیہ بابا اسکار رحمت اللہ فرمایا سنیا واقعہ پڑھیا نہیں میں دوبارہ کر ریپیٹ کر دیتی ہے سنن دے وچ غلطی بھی ہو سکتی ہے تے صحیح بھی ہو سکتا ہے پڑھن دے وچ چونکہ پڑھن چ بھی غلطی ہو سکتی ہے تے پڑھن دے وچ بھی میں اس واسطے پہلا عرض کر دیتی کہ میں واقعہ سنیا کہ حضور پہ سے جماعت ارشاد لاسانی رحمت اللہ علیہ کو ایک فلاسفر قسم دا آدمی آیا انہیں آ کے عرض کی حضور اے سبحان اللہ دی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام یہ سمجھ نہیں آئی میں بڑا قرآن پڑھیا میں بڑے قرآن کی تلاوت کی تھی ترجمے نہ پڑھیا بڑے ترجمے پڑھے لیکن مجھے سمجھ نہیں آئی کہ یوں جانا اور یوں آنا توجہ ختم نبوت والے ہو ختم نبوت یقین رکھنے والے ہو ایک گل یاد رکھو جے جدو میرے آقا نو یاد کرو گے ادو ہی میرے آقا شاہ لاسانی رحمت اللہ علیہ بارگاہ فلاسفر کہتا حضور مجھے سمجھ نہیں آئی کہ کیویں سرکار گئے تے کیویں واپس آ گئے حضور سفر بڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام میرے آقا دی آل دے وچوں پیر سید جماعت علی شاہ لاسانی رحمت اللہ آپ فرماتے چلیا تینوں سمجھ نہیں آئی اب کتنی دور نہیں فرمایا دیکھ میرے آل دیکھ دیوار تھی فرمایا دیوار ہے نا کتنی دور دیوار فرمایا کوئی کھڑکی تے نہیں کوئی دروازہ تے نہیں بوا تے نہیں ارے کتنی دور نہیں تو فرمایا میں دیکھی میرے بابا جی ایک باری دیواروں بہتر گئے ایک باری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سمجھ آ گئی مایا یہ نوکران دا عالم ہے مایا سمجھ نہیں آئی حضور کیویں گئے تے کیویں آئے مایا دیکھ اے غلام ویکھی کند دے آر کیویں جاندا کند تو پار کیویں میرا حضور بابا اسکار رحمت اللہ نے کند ایک باری پڑھا گے ایک باری برا آئے توجہ فلاسفر نو کہنے لگے دس بھائی کہنے لگا آقا حضور سمجھ آ گئی ہے آقا سمجھ آ گئی ہے یہ غلام دا مقام ہے آقا دا مقام کی ہوندا ایک بڑا پڑھیا لکھیا بندہ میرے حضور قبلہ بابا اسکار رحمت اللہ علیہ بارگاہ حاضر ہویا عرض کیتی حضور ایک گل دی سمجھ نہیں آندی میں کی میں پڑھے کتاباں تے بڑیاں جناب والا میں گرامر پڑھیاں لیکن ایک لفظ دی سمجھ نہیں آئی میں او کیڑا لفظ ہے حضور کتب آندے کینوں نے کتب آندے کینوں نے میرا محبت میرا جوش ہے جڑا میں کھڑا ہو گیا میں نہیں دیتا اس گل نے تاجدار ختم ختم میں نے اس محبت نے اس عشق نے بیان نہیں دیتا چھوڑو غلام دی شان ہے تے آقا دا مقام آقا دا مقام کی ہوگا حضور شہنشاہ لاسانی رحمت اللہ علیہ آپ نے فرمایا کتب دا نہیں پتہ چلیا کہ کتب آندے کینوں نے میں نہیں حضور مینوں نہیں سمجھ آندی کتب آندے کینوں بڑیاں گرامراں بولیاں بڑے جناب والا ترجمے لبے پڑھے دا ترجمہ لبا آپ نے فرمایا بیلیا اوے کتب اونوں آندے نے کول لوٹا پیا دا سی میرے حضور قبلہ عالم نے اشارہ فرمایا کتب اونوں آندے نے جڑا لوٹے نو کہے ارا لوٹے نو اشارہ کیتا تے لوٹا ٹر پیا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد
सरे शाहे ला साद मैंने दसो गुलाम अगर लोटे नूं इशारा करे तो लोटा टुर पवे गुलाम इशारा करे लोटा टुर पवे वो याद रखियो जे जेड़े बहुतियां इबादतां ते रियासतां करदे ने वली नहीं हो सकदे वो वली नहीं हो सकते मेरे बाबा जी हजूर शाह लसानी फरमाते ने आप फरमाते जेड़ा इबादतां ते रियासतां करदा वे वो वली नहीं हो सकदा कोई वली हो जे जिदे कोल जाओ तो दिलां नूं सुकून मिल जावे साहब रहमतुल्लाह लिखते हैं फरमाते मैं लाहौर स्टेशन से उतरिया ते कुली इकट्ठे हो गए कौन इकट्ठे हो गए कुली इकट्ठे हो गए ते कुलियां ने जनाब सामान फड़िया लोगों का टुर पे ते मैं एंड ते उतरिया ट्रेन चो एक कुली रह गया ते नमाज पे पढ़दा सी कुली नमाज पे पढ़े उन्होंने पूछा मदूदी साहब रहमतुल्लाह कि हजूर किसी ने तुसी अल्लाह के वली वेखे ने कभी उन्हें कहा बहुतियां नमाज़ां पढ़ने वाला ते रियासतां करने वाले मैं पढ़े वेखे पर जिवें दा वली मैं वेखिया जिंदगी च नहीं वेखिया एवें दा कदी मैं वेखिया ही नहीं मैं किवें मैं ट्रेन च उतरिया नमाज ते पढ़दा उन्हें नहीं वेखिया कि ट्रेन रुकी है बंदे उतरे ने ते मैं नस के सामान फड़ ला उन्हें अल्लाह की इबादत की थी अल्लाह की नमाज पढ़ी अल्लाह नूं राजी कीता अल्लाह नूं मनाया नमाज तो बाद उठिया ते मैं सोचिया सारे कुली टुर गए ने सामान लैके मैं उन्हें इशारा किया मैं कहा यार मेरा भी सामान है चुक मोटे ते चुकिया चुक के जी मेरी मंजिल से जिते मैं जाना सी उतों तक छड्डिया ते छड्ड के ते मैं उन्होंने रुपये दिता 1 रुपया दिता यानी उन्हें जनाब की किया चुआनी रखी ते 12 ने वापस कर दिया 12 ने मैनू वापस कर दिते मैं क्या भाई जी तुसी ये की कीता जे तुहानू रुपया दिता तो अगों मुस्कुरा के कह लगा वीरिया मेरी मजदूरी इन्नी नहीं बनदी जेड़ी बनदी सी मैं ले लई बनदी सी ना मेरी मैं वो ले लईए लिहाजा तेरे पैसे बद ने जेड़े अल्लाह दे वली हुंदे ना वो अपने हक तो वध नहीं खा सकते अपने हक तो वध नहीं खा सकते साडी जान कुर्बान साडा ईमान कुर्बान नबी दी शान नबी दी शान तो उन्हें एक बात का शेर याद आ गया कि मोहम्मद से वफा करने तो हम तेरे हैं ये जहां क्या है ऐसी मज़ीद वीडियो देखने के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें एंड बेल आइकॉन को भी प्रेस कर दें ताकि आप किसी भी वीडियो को मिस ना करें। शुक्रिया।